میرا وی دل کیتا نا، میں وی ہن لگان لگی، دیکھدے کداں دا لگدا۔ دسو۔ توں تے جننی لگن ڈئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قسم والی گل امی جی، بہت تسی پیارے لگ رہے ہو، یقین کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ کولر دے وچ نا میں دھو کے تے برف پا کے پانی رکھ دتا وا تے ہن ٹھنڈا۔ ایتھے کوئی مہمان آندے نیں تے پانی جیہڑا وا ٹھنڈا منگدے آ تے اس لئی پانی ایہناں دے وچ دے دتا۔ تے کئی گھڑیاں دا پسند کردے تے گھڑیاں دا۔ تے اسی جیہڑا نا صبح دے ٹائم اٹھدے سار سب توں پہلے گھڑے دا پانی پیدا، کیونکہ گھڑے دا پانی جیہڑا نا اوہ صحت واسطے بہت اچھا۔ اماں جی نوں نا اج بخار سیگا تے اماں جی دی طبیعت خراب آ تے اس لئی نا کہہ رہے کہ نا نرم جیہی کوئی غذا دینی اے تے اس واسطے ہن چاہ بنا کے تے نال اماں جی نا بند کھان گے چنگی۔ نا ڈاکٹر نے وی نا اک ادھا دن نا، 2 دن منع کیتا کہ نا روٹی نئیں تسی کھان دینی ہیگی تے نرم چیزاں کھوانیاں وا، جداں کوئی بند وغیرہ ہوئے یا رس، ایداں دی چیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پھکی لبھی ہے تے۔ اک گھڑے چ پانی ہیگا تے اک چ نئیں ہیگا، تے میں ہن دھو کے تے فیر ایہہ چ پانی بھردی۔ الحمدللہ جی، اماں جی نوں میں چاہ تے رس، بند جیہڑا نا کھلا دتا، فیر نال ہی میڈیسن وی کھلا دتی اے۔ تے ہن اماں جی نوں پچھیا طبیعت کداں، اماں جی کہندے کہ کافی بہتر آ، الحمدللہ میں ٹھیک آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، کنی سوہنی بھنڈی۔ ساڈی بہت ہی پیاری آپی نیں، اوہناں نے نا بھنڈیاں لیاندیاں سی واہوا ساریاں تے ساڈے واسطے نا اوہناں نے بھیجیاں پکان واسطے۔ دیکھو ماشاءاللہ تے کنیاں سوہنیاں بھنڈیاں لیاندیاں، عین بالکل کولیاں کولیاں۔ تے جدوں سالن بنے گا تے اودوں زیادہ مزہ آئے گا کھان دا۔ 5:30 the time آ تے بارش دا موسم فل بنیا ہویا تے کالے بدل چھائے ہوئے آ تے رات جیہڑی اے نا ساری ٹھنڈی ہوا چلدی رہی اے، جیویں کہ فل سردیاں ہوندیاں۔ ہوا اینی تیز چلن ڈئی اے نا کہ کوے جاندے ایدھر نوں، جانا ایدھر نوں ہوندا وا تے ہوا جیہڑی ایدھر نوں لے جاندی اے۔ اینی مطلب کہ تیز ہوا چلدی اے۔ برتن دھو کے نا میں اودھر اوپر رکھے ہوئے، اس لئی کچھ ادھر کھلرے پئے۔ میں کہیا ایہناں نوں چک کے نا تے اندر رکھ لینی آں۔ تے ورنہ تے جو بارش وی آؤن والی، ہوا وی چلن ڈئی، جدوں بارش آؤندی اے تے مٹی دے اتے تے چھٹے پے کے سارے برتن گندے ہوئے، فیر دوبارہ توں سارے دھونے۔ کنا خوبصورت اے۔ اچھا، ایہدی خوشبو آ رہی اے۔ چمیلی دا پھل کھلیا ہویا تے اینی سوہنی خوشبو آ رہی۔ میں کہندی خوشبو کتھوں آندی پئی اے؟ ایہہ نہیں پتا میرے گھر چ پھل لگے ہوئے۔ ہاں، کیا بات اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مینوں کپڑے استری کر دے۔ کپڑے استری اماں جی میں کر دیواں کہ تہاڈی نونہہ کر دیوے؟ تے نونہہ چ کی تے تیرے چ کی اے؟ دیکھو جی، کہ نا عمران نا اماں جی دے کپڑے استری کر رہے، جداں ہی اماں جی نے کہیا کہ کپڑے استری میرے کر دو، تے اوس ٹائم کر دیندے۔ تے جدوں اپنے کپڑے استری کرنے آ تے کہندے کہ میری بیگم ہی کرے۔ ماں تاں جیہڑی اے نا، اماں نوں تاں نیانیاں طرح ضد کر لیندے آ بھئی میرے کپڑے توں استری کر۔ ایہدا مطلب میں وی نیانیاں طرح ضد کریا کراں۔ توں نیانی اے، توں بڈھی اے، کڑی چڑی اے توں۔ تے کڑیاں چڑیاں ضد نہیں کردیاں۔ شادی شدہ توں ہن ماں بنن والی اے۔ ہیں؟ الحمدللہ جی، اماں جی دے کپڑے استری ہو گئے۔ بیگم صاحبہ، بسم اللہ پڑھو، اٹھو، اٹھ کے تے اماں جی نوں کپڑے دے کے آؤ۔ صبح نا موسم بڑا خراب سی، جیہدی وجہ توں نا ساریاں چارپائیاں وغیرہ اندر کر دتیاں سی تے آہ وی چارپائی جیہڑی میں ہن باہر رکھی نا، ایہہ وی اندر ہی سیگی تے لنگھن لئی نا مشکل ہوندی سی، اس لئی میں چارپائی جیہڑی باہر رکھ دتی اے تاکہ ہن چلن پھرن چ نا آسانی ہو جاوے۔ ہن آہ کھلی تھاں ادھر وی بچ گئی اے تے ادھر لنگھن والی جگہ بچ گئی۔ برتن جیہڑے سیگے، کوئی ہور جگہ لبھی نہیں، فیر اس لئی میں چارپائی دے تھلے رکھ تی۔ میں کہیا جنیاں چیزاں وچ تھلے رکھیاں جان، اونیاں رکھ دتی۔ تندور جیہڑا نا، روٹی شوٹی جدوں بنائی دی نا، اودوں شاپر اسیں نا باہر کڈھ دئی دا تے ایہناں دے وچ وی نا رنگ شنگ وی اے، جیہڑا اسیں آہ رنگ کری دا دیواراں تے۔ تے ہن میں کہیا چلو ایہدے وچ رکھ دینی، ٹھنڈے ہو گئے۔ جنیاں چیزاں کلوز ہون نا، صاف ستھرا ہووے نا گھر، تے اونا ہی زیادہ سوہنا لگدا وا۔ ہن مینوں شاپر جیہڑے پئے نا، اوہ برے لگدے سی، میں کہیا ایہدے وچ رکھ دینی، کیونکہ جدوں استعمال کرنے آ، رنگ شنگ خراب ہون گے، اودوں فیر کڈھ کے تے استعمال کرنے۔ اک تندور دے دیکھیا ہونا تسیں، اک کناریاں جیہڑیاں نا ساریاں ٹٹیاں پئیاں وا، تے ہن اماں جی جدوں صحیح ہو جان گے نا، تے اوس ٹائم تے فیر اماں جی کہندے کہ نا میں ایہنوں صحیح کروں گی، ایتھے مٹی لگا کے جی بنی دوبارہ بناؤں گی، کیونکہ بالکل ٹٹی پئی اے ساری۔ کافی میرے بھین بھراواں دے نا کمنٹ آئے کہ نا تسیں آہ جیہڑا بوٹا نا تہاڈا بڑا ہو رہیا وا، تے ایہنوں تسیں پودے نوں نا کہ زمین دے وچ لگا دو۔ ہن اسیں سوچ رہے آں یا تے درختاں دے نال کوئی جگہ بنا کے اوتھے لگاواں گے، یا فیر ایہدے واسطے کوئی اسیں نویں جگہ بناواں گے جتھے ایہہ لگا دئیے اسیں، کیونکہ کمرے دے نال تے اسیں لگانا نہیں ہیگا۔ کلر دیکھو کہ کنا سارا ایتھے اسیں سیمنٹ سٹ کے تے مٹی دے اتے پانی شانی سٹ کے لگایا سیگا، تے فیر وی ایہہ دیکھو کلر جیہا بن گیا، ہجے تک مطلب کہ اوہ حساب نہیں ہیگا۔ تے ہن نال نال دیوار تے وی لگدا جا رہیا کمرے دی۔ ایہہ کی کر رہی؟ کچھ نہیں کیا، ایہناں شاپر شوپر اینی منیاری لائی اے۔ ایہہ جیہڑے ہیگے نا چاول، دو تھاں دے ٹوٹا چاول پئے، باقی ثابت پئے آ، تے ایہناں نوں میں اکٹھیاں کرنا۔ تے جیہڑا میں سونف دا شاپر رکھیا سی، ایہہ سارا پھٹ گیا۔ ہن میں سونف جیہڑی ایہدے وچ پاؤن لگی ڈبے۔ اچھا، چاول اکٹھے کر رہی تے آہ اینے شاپر، اگلے دن توں اماں جی نوں کہہ رہی سی کہ چھ شاپر اماں جی دے، اینے شاپر تے توں وی بہت زیادہ رکھے آ۔ جیہڑے آپاں چنی شنی لیائی دے آ نا، تے اوہ اکٹھے ہوئے آ تے جیہڑے خالی گئے۔ ہاں، تے اکٹھے ہو کے کی ایہناں دی آپاں چھتری بنانی اکٹھے کر کے؟ تے توں ایہہ سارے سٹ دے، اگ چ بال دے۔ آہ دے کنے شاپر نیں، کوئی 10، 12 ایہدے چ پین، اک آہ پیا، اک آہ، اک آہ، اک آہ، اک آہ، اک آہ ڈبہ، لین لگی اے، ہیں۔ موٹر بند کر دیاں اماں؟ ایہہ کی پا رہی ایں؟ سونف۔ اچھا، سونف بیج رہی ایں۔ ایداں سونف ہوندے پئے؟ اپنی سائنس بنا لیندے۔ شاپراں چ جیہڑیاں چیزاں سی نا، شاپر میں خالی کر لئے تے ساریاں چیزاں میں ڈبے چ پا لئیاں۔ ہن میں اپنی چھوٹی جیہی دکان بنا لئی اے۔ آہ کریانے دی دکان۔ پودینہ وی خشک ملوگا، سونف ملوگی، سوگی، الائچی، چاول، چنے کالے، نال ایہدے وچ وی ٹوٹا چاول، ثابت چاول، تے کشکاش، مونگی دی دال، سوجی، ساریاں چیزاں میں ڈبے چ پا کے رکھ دتیاں۔ تے نالے نمک دانی چ نمک پا کے رکھ لیا۔ ایہہ کنے لینا اینا کو نمک؟ کوئی سالن چ پان لئی لے لو۔ شاپر تسی ویکھو کہ کنے سی ایہدے چ رکھے آ، دیکھو اینے شاپر۔ پھٹے ہوئے نا، اوہ سٹ دینے آ، اگ بالن دے کم آؤ۔ ہاں۔ تے جیہڑے صحیح صحیح آ، اوہ رکھ لاں گے، جدوں پانی دی بوتلاں بھرن جائی دی آ، اوہدے وچ پا کے لے جاواں۔ چلو، بڑی اچھی سائنس لڑائی اے توں۔ چلو فیر ایہہ رکھ دے آ چیزاں کلوز کر کے۔ چلو تیری سیف کچھ تاں ویہلی ہو گئی نا، سیف وچاری تے برڈن بنیا سی، کھلارا پیا سی، وچاری روز روندی سی، بوہا کھولدی سی، کوئی نہ کوئی چیز تھلوں ڈگ پیندی سی، فیر اوہ چک کے جڑدی سی، فیر اوہ اگلی دوجی ڈگ پیندی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، سارے رنگ برنگے جیہڑے پھل نیں، میں سارے توڑ لئے تے ہن چھوٹا جیہا گلدستہ جیہا بنا لیا۔ تے اماں جی نہا کے نکلے، میں کہیا چلو اماں جی دے نا کنتھ لگاندی آں تے اماں جی دیکھدے کداں دے لگدے۔ کتھے لانا میں؟ واہ جی واہ۔ اماں جی، تسی روز کہندے سی نا کہ آہ پھل میں سر تے لانے آ۔ اماں جی نے جوڑا کیتا، میں اتے آہ کی ماں جی؟ اماں جی، تہاڈا پھل بہت سوہنا لگ رہیا۔ قسم والی گل امی جی، بہت تسی پیارے لگ رہے ہو، یقین کرو۔ ہن کی کراں؟ ہن نہا لیا تسی، فریش ہو لیا تے ہن اپنے وال تیل تول لا لو، کنگھی شنگھی پھیر لو۔ ہاں۔ فیر آپاں دوائی لے آئیے، ہیں؟ میرا وی دل کیتا نا، میں وی ہن لگان لگی، دیکھدے کداں دا لگدا۔ دسو۔ توں تے جننی لگن ڈئی۔ باقی جیہڑے ہتھ چ پھڑ لیندی۔ توں تے جننی لگن ڈئی۔ اک نک چ پا لے، ادھرلی ناس چ، اک ادھرلی سائیڈ تے۔ ہاں۔ ہاں، اک جی دکان تے آ گئے سی، بیگم صاحبہ نے اک ایہہ چیز لے لئی تے آہ سرف حاجی صاحب ایہدے چ پا لینے آں۔ ایہہ چ پا لو، ہور لے لو۔ نہیں بس ایہہ لے۔ ہور کیہڑی چیز لینی دس؟ چھیتی کر لے یار۔ کیہڑا لینا؟ بریانی مصالحے دا شاشہ۔ بریانی مصالحے دا شاشہ، اوہ کیہڑا ہیگا بریانی مصالحے دا شاشہ؟ کوئی نظر آ رہیا؟ ایہہ پیا بھائی۔ اور نہیں، اورنج یلو جیہا۔ اچھا، اورنج اوہ۔ ہاں جی۔ 50 ایہہ ہو گیا تے 50 آہ ہو گیا، 100 ہو گیا پورا۔ ٹھیک ہو گیا حساب سے۔ ایہدے پیسے آ گئے نا؟ آ گئے۔ الحمدللہ جی، میں اپنے دوست دے گھروں آ گئی ہاں تے اوہناں نے بلی رکھی ہوئی سی، ایڈی سوہنی سی نا کہ ایداں مطلب کہ ہر کسے دا پیار لیندی سیگی، مستیاں ایداں دی کردی سیگی تے اینا دل خوش ہوندا سیگا۔ تے انشاءاللہ میرا دل وی ہے کہ نا میں وی آپدے گھر دے وچ رکھاں تے ایہدے واسطے نا چھوٹا جیہا ہاؤس جیہا بناواں گے، چھوٹا جیہا جھونپڑی جیہی، تے اوہدے وچ رکھیا کراں گے۔ تے اچانک ہی نا میں اپنے دوست گھر گئی سی، تے میں واپسی تے آندے ہوئے نا دکان توں نا سرف وغیرہ لے آئی سی، کیونکہ کپڑے وی کافی دھون والے ہوئے سیگے۔ میں کہیا چل سرف جاندی لے جانی آں تاکہ صبح نوں فرسٹ ٹائم نا مشین لگا کے کپڑے دھو لئیے۔ ہوا اینی تیز چلدی اے نا، بندہ جھاڑو پھیردا نا تے فیر کچرا جیہڑا نا فیر اندر نوں چلا ہی جاندا وا۔ تے نالے آہ بنی وی ٹٹ گئی اے تے ہن ایہنوں جیہڑا نا صحیح کرنا پینا، ایتھے مٹی لگا کے تے لپائی کر کے فیر اس توں بعد اوہدے تے دوسرا پوچا لگاواں گے تاکہ فیر ایہہ صحیح ہو جاوے۔ تے آہ ادھر وی بنی ٹٹ گئی، ادھر وی ٹٹ گئی اے۔ آہ جیہڑی بنی اے، ادھر وی سامان سمون جدوں رکھدے نا، چارپائی وغیرہ کوئی چیز لے کے آنی، اودوں ایہدے وچ وج جاندی اے، ایہہ وی ٹٹ کے خراب ہوئی پئی۔ میری تے اللہ تعالیٰ کول ایہی دعا کہ نا اللہ تعالیٰ بارش پا دیوے تاکہ اک تے ٹھنڈک ہو جائے گی، نہیں تے دوپہر نوں گرمی ہوندی اے نا، تے جدوں بارش آئے گی تے بارش نال ٹھنڈک ہو جائے گی، نالے جیہڑا کچرا، مٹی جیہی اڈدی اے نا، دھدل جیہی، ایہہ نہیں اڈے گی۔ بندہ صفائی کرے گا، آرام نال اک واری صفائی کرنی پئے گی، نہیں تے ہن جھاڑو ماردے فیر کچرا پچھے نوں چلا جاندا۔ ہوا اینی اڈدی پئی اے، دوسرا ہوا اینی چلدی پئی اے تیز کہ نا مٹی اڈ اڈ کے نا ایتھے دروازے دے اُتے ساری پھٹیاں تے پے گئی اے۔ میں کہیا صاف کر دینی آں، کیونکہ برتن دھو کے وی ہن فیر تھوڑے جیہے رکھنے۔ تے اج دے ولاگ دا ایتھے اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے گا۔ ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔